ورسولنا الاعظم حسين مني وانا من حسين پھر بھی صلاه نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری درود بر محمد و آل محمد اشہ محرم دا آغاز ہو چکے کل توں بسم اللہ اس پورے اشرے دے محور و مدار دا نام حسین میں چاہنا جو آج کچھ حقیقتاں سرکار دے متعلق جناب تک پہنچائیں توجہ جملے جملے تے غوث ترائے شعبان چار ہجری آسمان امامت کائنات دی ہدایت واسطے اللہ ایک نور دا چراغ اویزاں کیتا ہے جکو اج پوری کائنات محسن انسانیت حسین ابن علی آدھا ادب دوست احباب سخن دوست احباب اللہ ایک نورانی تابانی کہکشانی فانوس اویزاں کیتے جکو اج پوری کائنات حسین دے نام نال سلام حقیقت میرے سامنے بے حساب ہے ایک ایسی حقیقت جناب دی نظر کرا یہ سنی تے تسا ہو سی کیڑی چیز ہے جیندے نال پڑھن والا تواڈی ایمانی ضیافت نہیں کیتی پاک منبر تے